کرنے واسطے آئے سرکار دے عطا کرنے واسطے آئے نے سرکار کیوں منگن میرے آقا صلی اللہ علیہ وسلم نو تے رب نے خیر کثیر عطا فرما دیتا ہے سرکار تے عطا فرمان واسطے آئے نے جیڑا ایک وری حضور دی بارگاہ وچ آ گیا ہے سرکار نے حسنین کریمین دے نانا جی نے ایسا نوازیا ہے ابو بکر آیا ہے تے صدیق اکبر بن گیا ہے عمر آیا تے فاروق اعظم بن گیا ہے عثمان آیا تے ذوالنورین بن گیا ہے مولا علی آیا ہے تے حیدر کرار بن گیا ہے شجاعت دا تاجدار بن گیا ہے میرے نانا آقا حسین دے نانا کول جیڑا ایک واری آ گیا سرکار نے ایسا عطا فرما دیتا ہے بعد وچ منگنے دی ضرورت ہی نہیں پئی ایسا عطا فرما دیتا ہے فرمایا اِنَّا عَطَيْنَا کل کوثر سونا سنتنو خیر کثیر عطا فرما دیتا ہے خیر کثیر عطا فرمایا علماء کرام فرماتے ہیں علم والا ہونا تیرا بندہ علم کثیر عطا فرما دیتا ہے مالکہ محبوب خیر کثیر فرمایا ہاں حضرات دی وقار جس ویلے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے بیٹے آپ دے حضرت ابراہیم حضرت قاسم اور طیب و طاہر جس ویلے چھوٹیاں عمرہ وچ دنیا تو پردہ کر گئے نا تے کافرہ نے سرکار صلی اللہ علیہ وسلم نو معاذ اللہ ابتر کہنا شروع کر دیتا ابتر عربی چونو کہندے نے جدی اگے نسل نہ چلے انہوں عربی وچ ابتر کہندے نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو ابتر لوکاں نے کہنا شروع کر دیتا کہ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دا دل پاک قلب اطہر پوری دنیا وچوں نرم دل ہے سرکار دا اکھ وچ آنسو آونا نرم دل دی نشانی ہوتی ہے جس اکھ وچ اتھرو نہ آوے نا اس سمجھ لے او دا دل پتھر ہو گیا ہے دل سخت ہو گیا ہے علماء کرام فرماتے ہیں اپنے نصیبان تے روئے کرے اپنے مقدرہ تے بندہ روئے جنہوں رون نہیں آمدہ حضرات عزیز وقار سرکار دا پوری کائنات وچوں نرم دل لے جس ویلے کافرہ نے سرکار نو ابتر کیا نا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے چشمان مبارکہ وچوں آنسو آئے یا اللہ یہ میں نو ابتر پیاخ دینے رب نے آکھیا سونے ہون تو نہ بولی میں بولا پوری سورت نازل فرما دیتی اِنَّا عَطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ سونیا تو ابتر نہیں تینو آکھنے آلے ابتر نے سونیا جڑے تینو ابتر کہندے نے انہاں دیاں نسلاں ختم ہو جان گیاں انہاں دے نام لین والا کوئی بندہ نہ ہوئے گا انہاں دے نام ختم ہو جان گے نسلاں ختم ہو جان گیاں سونیا اسی تیرا نام بھی باقی رکھاں گے تے تیری نسل بھی باقی رکھاں گے سبحان اللہ تیرا نام بھی باقی رکھاں گے تیری نسل بھی باقی رکھاں گے حضرات دی وقار اسنا پوری صورت تے میرے پیر نصیر الدین نصیر چراغ گولڈا رحمت اللہ علیہ نے ایک ربائی لکھی ہے وہ آپ دے انداز وچ میں پڑھنا چاہاں گا بغیر سورت ایدہ بھی مزہ لو ذرا پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ کی آپ دے نے کہ رب تعالیٰ نے محبوب نے فرمایا سونیا مر جائیں حاسد جل جل کر مر جائیں حاسد جل جل کر غم مت کر اے میرے پیغمبر مر جائیں حاسد جل جل کر غم مت کر اے میرے پیغمبر دیتا جا بر بر کے ساغر اِنَّا عَطَيْنَاكَ الْكَوْثَرَ سبحان اللہ دیتا جا بر بر کے ساغر اِنَّا عَطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا سونیا تو کیوں پریشان ہونا ہے تینو آنکھنے آلے ابتر ہونگے تیرا تے نام بھی باقی رہے گا تیری نسل بھی باقی رہے گی سبحان اللہ